أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة وقال رسول الله صلى الله تعالى عليه وسلم فمن راغب عن سنتي فليس مني صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ محترم و مکرم سامعین حضرات، بزرگوں، دوستوں، ساتھیوں، عزیزوں، اللہ رب العزت دی پکی اور سچی کتاب، مضبوط اور محکم کتاب، بے عیب اور لا ریب کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں ایک حصہ تلاوت کیتے۔ اسی طرح تے امام الانبیاء، خاتم الانبیاء، سید الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذخیرہ احادیث دے وچوں حدیث دا ایک حصہ پڑھے۔ اللہ پاک دی دربار اعلیٰ اور بالا دے اندر انتہائی خشوع و خضوع نال درخواست ہے جو اللہ پاک اپنی کتاب دا حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی سنت اور خطاب دا صحیح مفہوم، معنی اور مطلب، تشریح اور تفسیر بیان کرن دی توفیق عطا فرماوے۔ تساں بزرگیں کو، دوستے کو، ساتھے کو، عزیزیں کو اللہ رب العزت سنن دی، سمجھن دی، اندے بعد جانبین طرفین کو قرآن و سنت دے مطابق عقیدے رکھن دی، عمل کرن دی توفیق ارزاں نصیب فرماوے۔ بجلی کا نہیں کیویں بجلی ہے بھی تے بجلی فول کھرالو، پلیٹاں بند کرو جمعے تک۔ جڑے حضرات ہر جمعہ ہوندو تو سبق یاد ہو سی، البتہ ترائے تمہیدی گالیاں گزارشات وہ سماعت چا کرو ول سبق شروع کرنے ہیں۔ سب کنے پہلی گزارش یہ ہے کہ گناہ جڑے ہیں نا، گناہ کئی قسم دے گناہ ہیں، کوئی وڈے کوئی چھوٹے، تے سب کنے جڑے وڈے وڈے گناہ ہیں، ایک ہے کفر تے بیا ہے شرک۔ ایک ہے کفر، بیا ہے شرک۔ کفر شرک اے جڑے وڈے گناہ ہیں جو ایک قیامت والے دن معافی دے قابل ہی کائیں۔ جیڑا بندہ اسی قیامت والے دن اگر اندے نامہ اعمال وچ کفر ہے، سیدھا جہنم۔ جیڑا بندہ اسی قیامت والے دن اگر اندے نامہ اعمال شرک ہے، سیدھا جہنم۔ ان دی کوئی بخشش کائے نہیں، کافر مشرک دی کوئی بخشش کائے نہیں، ان دی کوئی سفارش کائے نہیں۔ حتیٰ کہ قرآن احدے جو جیرے کافر مشرکن قیامت علیہ دی انہیں دے واسطے تے عمل تولی کائے نہ ویسے۔ جو کہتے ہیں سنی بدو قیامت علیہ دی ترکڑی لگ سی، عمل تلسن کال کسا، کیوں نہ تولے ویسن؟ وجہ ہے کچھ تلین دا اون شائع کو ہے، ایڈو بھی کوئی شائع ہو وزن آلی، ایڈو بھی ہوئے کوئی شائع وزن آلی۔ جرا کافر مشرک ہے اندہ دوجھا کھاتا تا ایک خالی نیکی آلا، مطلب تول کیری شائع بجے۔ تو سب کرے بڑے گناہ کفر اور شرک۔ ان دے بعد جتنے گناہ ہیں، ہزارہ گناہ ہیں، نہ میں گن سکتا نہ تساں گن سکتے ہو۔
لیکن انہیں سارے وچوں وڈے تو وڈا گناہ کفر شرک دے بعد وہ ہی وے بدعت. کہڑا جملہ آکھیں؟ کفر شرک دے بعد وڈے تو وڈا گناہ کہڑا ہے؟ اللہ چاہ پیسے نہیں لگتے. کفر شرک دے بعد وڈے تو وڈا گناہ کہڑا ہے؟ بدعت. ہن تساں دسو کفر شرک دے بعد کیا چوری کرن گناہ نہیں؟ جھوٹ بولن گناہ نہیں؟ اسی طرح تے شراب پیون گناہ نہیں؟ بھانگ پیون، چرس پیون، میں گنتے ونجو. یہ جتنے گناہ ہیں کوئی شک نہیں گناہ ہیں، وڈے گناہ ہیں، کبیرہ گناہ ہیں اور قابل سزا گناہ ہیں، لیکن یہ سارے بعد چن بدعت انہیں سارے کنے وڈا گناہ ہے. عمر کا یہ سمجھ بدعت انہیں سارے کنے وڈا گناہ ہے. بس ایک لفظ پہ آدھا بدعت کئی کو آدھن؟ بدعت اون کم کو آدھن کہ جیڑا کم میرے آقا صلی اللہ علیہ وسلم نہیں کیتا، نہیں فرمایا، میرے آقا دے سامنے نہیں ہویا، صحابہ کرام نہیں کیتا، نہیں فرمایا، صحابہ دے سامنے نہیں ہویا، تابعین تے تبع تابعین دے دور باوجود تقاضے ضرورت دے او کم نہیں تھیا. ہن کوئی مسلمان او کم کریں دے دین سمجھ کے، نیکی سمجھ کے، ثواب سمجھ کے کریں دے تو بدعت بن دیئے، کرن والے کو بدعتی سریں دے. کسا پئیے پلے مسیت بیٹھے ہو، جمعہ دا نہیں ہے وضو کیتی بیٹھے ہو تے اکثر کعبے دو منہ کیتی بیٹھے ہو تو ہاں کو پتہ لگ ونجے فلانا بندہ جرا شراب پیندے تو کوئی یقین تھی ونجے اگر وہ امام ہوئے تو سا نماز اندے پیچھو نہ پڑھ سو، یقیناً نہ پڑھ سو. اگر کوئی بندہ بھانگ پیندے، چرس پیندے، حفیم کھندے، اگر تو کوئی یقین تھی ونجے اے واقعی یہ کم کریں دے، اگر وہ امام ہوئے نماز پڑھیں دا ہوئے تو سون دے پیچھو نماز نہ پڑھ سو. درست زیادہ بیٹھا مارکا کہ کہنا نفرت کرے سو تو آکون دے نال جرا ہے بغض پیدا تھی سی بھئی غلط کام میں کیوں کریں دے، اساں کیوں نماز پڑھویں دے پیچھو. بلا شک ٹھیک ہے ہونا چاہیے ہے، آخر وہ جو جرا گناہ کریں دے اندے کولو نفرت ہونی چاہیے، لیکن بدعتی کے این کرے وڈا گناہ گار ہے اون کرے میں کو نفرت کیوں نہیں اندی. آخر کان کھول بہو سنو مسئلہ بدعتی تے این کرے وڈا گناہ گار ہے. میں تو آپ کو پہلے سمجھا گیا کفر شرک دے بعد گناہ ہے بدعت. بدعتی این کنے وڈا گناہ گار ہے، چرس والے کنے وڈا، حفیم والے کنے وڈا، افیون والے کنے وڈا، شراب والے کنے وڈا، زنا والے کنے وڈا، چوری والے کنے وڈا، ڈاکو کنے وڈا، انہیں سارے کنے وڈا گناہ گار ہے. اتھو تو آپ کو نفرت کیوں کائے نہیں، اندے نال تو آپ کو بغض کیوں کائے نہیں، اندے نال تو آپ کو جرائے قضاحت کیوں کائے نہیں. آخر اندی کیا وجہ ہے؟ اصل گالے کو جے تو آکو ساکو دین نال محبت نہیں تو سا اپنی خواہش پوری کرے نہیں ہے. جتھا دل آکھے کو چھوڑ دے بڑے چھوڑ دیتے سے، جتھا دل نہیں آکھیا اسا نہیں چھوڑیا ہوں. تے قانون ہے کچھ میرے آقا فرمائے محبت کرتے اللہ واسطے، کہیں نال بغض رکھے تے اللہ واسطے. اگر نیک ہے دیندار ہے انہوں محبت کرو، اگر برا بندہ ہے عقیدہ گندہ ہے اعمال بہوں گندے ہیں انہوں بغض رکھو. اے میرے آقا دا فرمان ہے. ہوں اتنے تک پہنچ گئے ہو. ہوں ایک جملے آپ سے اگوں چلتے پہ ہیں اے جنازے دے بعد دعا منگن بدعتی. کیا کہ ہم جملہ ہوں جنازے دے بعد دعا منگن اللہ نمی منگتا پیسے، جنازے بعد دعا منگن بدعت. اذان کنے اگو پچھو صلاۃ و سلام جر آج کل پڑھاویں دے بدعت. قبر دے اتے اذان دے ون بدعت، کل کرن بدعت، جمعراتی کرن بدعت، چلیے کرن بدعت. یہ سارے بدعت ہیں. جڑے بدعت ہیں کئی تھوڑے وچوں کریں دے کھڑن، کئی شریک ہوند، کئی تے کریں دے کھڑے ہو تے کئی شریک ہوندے ہو.
میرے آقا صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، حضرت فرمائے من را منکم منکرن فلیغیرہ بیدہ، او میرے امتیو جیلے کوئی کام دیکھو خلاف شریعت غلط کام ہے خراب کام ہے، جے طاقت ہی وے تے ہاتھ نہ روک دے ان کو، جے اگر ہاتھ نہ روکن دی طاقت کا نہیں تو زبان نال تاک، جے اگر زبان نال نہیں آکھ سکتا تو میرے آقا فرمائے دل چکو برا سمجھ، وذالک اضعف الایمان، اے ایمان دا آخری درجہ ہے، ایمان دا کہہ رہا ہے آخری درجہ ہے، جے اگر برائی کو نہ ہاتھ نہ رکیں دی باوجود طاقت دے، نہ زبان نہ رکیں دی باوجود طاقت دے، نہ دل وچ برا سمجھیں دی، میرے آقا فرمائے ہن ایمان کنے خالی ایمر کا کچھا تو پلے پندی پئی ہے، سمجھ گھنو عمل دی توفیق اللہ دے سی، میں تو ودا اپنی جان سنویں دا، قیامت علی دی جرائے اللہ سی نہ آکھے عالم ہمیں مسئلہ جاندہ ہمیں دشیا کیوں نہ ہوئی، حدیث پاک کے جوازے کھڑے کہ جرا عالم جان بجھ کے مسئلہ نہیں دسیں دا، قیامت علی دیوں کوئی میں لگام پوائی ویسی لوہے دی اگالی لگام جی میں گھوڑے کو پوائی ویسی، ہن بلا جملہ سن، جنازے دے بعد دعا منگن بدعت، اذان کہنے کو پیچھو درود و سلام پڑھن اللہ اچھا بدعت، قبر تے اذان دے منی بدعت، خالی یہ ترائے تے پکا بہو انہیں تے عمل کرو، جے ہاتھ نہ روک سکدو روکو، زبان نہ روک سکدے ہو روکو، جگہ نبھے روک سکدے دل تے برا مناؤ، جرا بدعت کھڑا کریں دے درکتے سلام تے نہ کریں کو، کو ہوٹل دے بائے کے چاہتے نہ پلا بےایمان کو، جرا یہ بدعت کھڑا کریں دے، جے اگر تے کم کیتا یاد رکھی برابر دا شریکی، برابر دا شریکی، میرے آقا فرمائے جائیں بدعتی دی تعظیم کیتی ہے انہیں میں محمد دے دین کو گرا دیتے، اے نکڑی جی گزارش ہی ہو گئی، اب اگو چلو سنی بتے اسو سارے چار امام سنی بتے ہو، چار امام سنی بتے ہو، امام اعظم ابو حنیفہ کہنا نا گدم، امام اعظم ابو حنیفہ، امام مالک، امام احمد بن حنبل اور امام شافعی رحمۃ اللہ علیہ، نو پک ویسن، امام اعظم ابو حنیفہ، امام مالک، امام احمد بن حنبل، امام شافعی رحمۃ اللہ علیہ، سنی بتے ہو، اور اے تو آپ کو پتہ ہو سی جو اساں نے وچوں تقلید کریں دے ہیں امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ تھی، کہیں دی تقلید کریں دے ہیں، اساں کہیں دے مقلد ہیں، کان کھول کے لاؤ ذرا سنو، اساں کہیں دے مقلد ہیں، الحمدللہ ایندو تے اللہ دا شکر پڑھو، جتنا شکر پڑھوں بہوں گھاٹے، کیوں امت ماشاءاللہ سارے وقت دے مجتہد، سارے ولی اللہ، سارے زاہد عابد نیک اللہ دے مقرب، لیکن امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دا شان اچ مقابلہ کوئی امام نہیں کر سکتا، بھائی سمجھو ہی صحیح، کیوں اس واسطے باقی جڑے امام ہیں وہ تابعی نہیں، سارے امام صرف تابعی ہیں، کیا جملہ کن سارے امام صاحب کیا ہیں تابعین، امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ کیا ہیں تابعین، باقی امام تابعی نہیں، ہوں ایک جملہ یاد کرے سو، سارے امام صاحب کیا ہیں تابعین، تو جڑے امام صاحب دے شاگرد بڑھسن وہ کیا بڑھسن تبع تابعی، وہ کیا بڑھسن تبع تابعی، اے میرے آقا ہیں تو مثال واسطے سمجھے نہ پیا، اے میرے آقا صلی اللہ علیہ وسلم، اے صحابی کھڑے تھے، اے امام صاحب کھڑے تھے، اے انہیں دے شاگرد کھڑے تھے، انہوں میرے آقا صلی اللہ علیہ وسلم کو تے سارے امام صاحب کو بچو ایک دا ایک درجہ بچو آیا کھڑے، صحابی دا واسطہ، میرے آقا قرآن مجید پڑھیں دن، میرے آقا حدیثاں بیان کریں دن، صحابی سندہ بیٹھے، صحابی کنے براہ راست امام اعظم سندہ بیٹھے، امام اعظم کنے براہ راست اندے شگر سندے بیٹھے، ان مرکہ گالا یہ سمجھ، ان تسا میں کو سمجھاؤ کہ جیرے لوگ
میرے آقا دے صحابی کنے پڑھتے بیٹھن، انہیں قرآن صحیح پڑھیا اسی غلط؟ جیرے میرے آقا دے صحابہ تے یارے کنے حدیثاں پڑھتے بیٹھن، انہیں صحیح پڑھیا اسن کے غلط؟ ان اتنا لفظ سمجھ آ گئے، ان حدیث سناوا چاہے ترمذی شریف دی حدیث ہے، مشکات شریف موجود ہے۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم فرمیندن، قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم لا تمس النار مسلما رآنی او رآ من رآنی۔ امام الانبیاء خاتم الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمیندن، لا تمس النار مسلما رآنی، جیرے مسلمان نے میں محمد دی زیارت چا کی تھی، میں محمد کو دیکھ گدا، لا تمس النار، قیامت علی کو جہنم دی تتی ہوا بھی نہیں لگنی۔ سمجھو سمجھو صحابی دا مقام۔ میرے آقا فرمیندے نے جڑے بندے نے میں جڑے مسلمان نے میں محمد کو چا ڈٹھا، دل وچ ایمان ہا یارا تھی کہ میرے آقا صلی اللہ علیہ وسلم دی تے بن گیا صحابی۔ اور حضرات فرمیندے لا تمس النار مسلما، ای مسلمان کو دوزخ دی تتی ہوا بھی نہیں لگنی۔ دوزخ دے اندر ونجن تے علیحدہ مسئلہ، دوزخ دے اندر علیاذ باللہ سڑن تے علیحدہ مسئلہ۔ میرے آقا فرمیندے لا تمسو، بس دے ایویں میرے آقا فرمائے کہ جہنم تے دوزخ دی تتی ہواؤں کو مس بھی نہیں کرنا۔ شابی دا مقام ہے۔ اور مرانی، اسی طرح تے فرمایا جڑے بندے نے میرے یار کو چا ڈٹھا، میرے صحابی کو چا ڈٹھا، جڑے مسلمان نے میرے صحابہ دی زیارت چا کی تھی، فرمایا ان کو بھی تتی ہوا دوزخ دی نہیں لگنی۔ ان دو گروہ بن گئے، ایک ان صحابہ دوجے ہیں تابعین۔ میرے آقا فرمیندن نہ صحابی کو جہنم دی ہوا لگنی تے نہ تابعی کو جہنم دی۔ اللہ پاک نے مہربانی فرمائی، اللہ نے تھوڑے سارے ہوتے احسان کیتا، اللہ نے تو کو ساکو امام او دیتا جے کو تابعی سرنن تے تابعی دے بارے دے اندر آقا فرمائے جنتیے۔ وہ سمجھو ہی صحیح، سمجھو ہی صحیح، ایک کوئی معمولی نعمت نہیں، ایک معمولی جرا ہے اللہ پاک دا احسان نہیں۔ اکثر مخلوقی وقت جرا مولی کھڑی مسجد دے اندر جرا کچھ اونہ کے کرے نر کھڑن، کوئی انجھے فرقے کا نہیں جے کو اللہ نصیب کرے کہ میاں سادہ امام تابعی ہے، جرا کچھ او آ گئے او ٹھیک پکیں دے ہی بے نا جے پکاؤ ہاتھ کڈن دے مولی بن گئے ہو گوا۔ اے واقعی جرا لفظ ودے سن دے ہو جو اساں حنفی ہیں، اساں مقلد ہیں، امام اعظم دی تقلید کریں دے ہیں۔ تقلید دا پتہ ہے مطلب کیا ہے؟ تقلید دا دوجا معنی ہے اعتبار کرنا، اعتماد کرنا۔ تقلید دا معنی کیا ہے؟ اعتبار تے اعتماد کرنا۔ اساں جو تقلید کریں دے ہیں سارا مطلب ہے کچھ ہے قرآن دا مطلب، حدیث دا مطلب، جیرا کچھ امام اعظم سمجھ گئے وہ ٹھیک۔ لوگ آدھن نا جرا سارا مولی سمجھی کھڑے کال کلتھو والا اے ٹھیک ہے، ہوں تو سا فرق آپ چا کرو۔ توجہ کرو بیا جملہ رساں تو آدھے سارے امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ پہلی صدی دے آدمین، پہلی صدی ان کیا جملہ آکھے میں میرے آقا جو تشریف گھننا ہے نا مدینہ شریف تے سن دے ودے سن ہجری اول دے حال ودے بیان کرے دے ہیں اجان تانی پہلی صدی نہ مکی ہے، پہلی صدی دا جدن سن 80 تھیا ہا امام اعظم والے پیدا تھے۔ امام اعظم کیری صدی دا بندہ ہے؟ پہلی صدی دا سن 80 ہجری دے اندر امام صاحب پیدا تھے اور دوجی ہجری سن 150 دے اندر فوت تھے۔ امام صاحب کدن فوت تھے؟ دوجی ہجری دے اندر سن 150 دے اندر۔ اتنا تک پہنچ گئے ہو؟
ہوں ایک جملہ بھی آکھاں سبق شروع کروں پیچھے، لیکن پکاؤ صحیح تھا۔ نماز پڑھن کوئی عبادت کائے نہیں، روزہ رکھن کوئی عبادت کائے نہیں، قرآن مجید پڑھن کوئی عبادت کائے نہیں، تہجد پڑھن کوئی عبادت کائے نہیں، کوئی عبادت نہیں اللہ دے نزدیک قبول، صرف او عبادت قبول ہے جیڑی عبادت میرے آقا صلی اللہ علیہ وسلم دے طریقے تے ہوئے، جیڑی عبادت صحابہ دے طریقے تے ہوئے، تابعین دے طریقے تے ہوئے، تبع تابعین دے طریقے تے ہوئے۔ جے اگر میں اپنی مرضی نال قرآن پڑھساں، اگر او ثبوت میرے آقا کنے، صحابہ کنے، تابعین کنے کائے نہیں، قرآن دی تلاوت عبادت نہیں بندی۔ اگر میں درود پڑھساں اپنی مرضی دے اتے، درود نہیں بندا عبادت جب تک ان دی یا جملہ آخر سکھا، جب تک میرے آقا صلی اللہ علیہ وسلم دی ان دے اتے مہر نہ ہو۔ یہ جملے تو آپ کو سمجھ آوے سن، جیڑا کمی تسا سا عبادت کرے سوں اور سمجھی ودے ہیں، اگر میرے آقا دی مہر موجود ہے، صحابہ دی مہر موجود ہے، تابعین دی مہر موجود ہے، واتو دین ہے، ثواب ہے، عبادت ہے، اللہ تے قرب دا ذریعہ ہے، انشاءاللہ جنت گھن ویسی۔ اگر میں اپنی مرضی نال، اپنی سوچ نال، اپنے خیال نال درود پڑھا عبادت نہیں بندا، تلاوت کرا عبادت نہیں بندا، اسی طرح تے نفل پڑھا عبادت نہیں بندا، حج عبادت نہیں بندا، روزہ عبادت نہیں بندا، عمرہ عبادت نہیں بندا، جرا میں اپنی مرضی نال کرے سا کوئی عبادت کائے نہیں۔ عبادت وہ ہے جرے میری آقا کیتی ہے، میرے آقا دی مہر ہے، صحابہ کرام کیتی ہے، تابعین کیتی ہے۔ تیرا میرا خیال جتنا ہی اچا ہوئے عبادت پاکوے سی۔ حدیث سنو، مشکات شریف دے اندر ہی روایت موجود ہے، اصل حدیث ہے بخاری مسلم دی۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، ترائے صحابی، واقعہ ہے مدینے دا، ترائے صحابی میرے آقا صلی اللہ علیہ وسلم دے ازواج مطہرات دے دروازے تے حاضر ہوئے۔ حدیث پاک دے اندر اے نہیں کیڑی بی بی دے دروازے تے گئے، البتہ اے بعض روایتیں کھڑے اترائے صحابہ، ایک حضرت علی، ایک حضرت عثمان بن مظعون، یا حضرت عبداللہ بن رواحہ۔ صحابہ دا ذکر موجود ہے، لیکن جب تک میں پڑھے فی الحال میرے معلومات نہیں کہ بی بی کیڑی ہے۔ دروازے تے پہنچ گئے، سوال کتنے ہیں اماں حضور صلی اللہ علیہ وسلم دی عبادت دے بارے ساکو دسو، جو حضرت عبادت کی میں کریں دن، کتنا کریں دن، تھوڑی کریں دن، ڈھیر کریں دن، کیڑی کریں دن۔ سوال سمجھ آئے بے؟ صحابی گئے کھڑن میرے آقا دی بیویں دے دروازے تے، پوچھ دے پہن کہ حضرت عبادت کتنا کریں دن؟ تیری ساری اماں نے جواب دیتے، جیرے ویلے جواب سنے نے دل اس خیال کی تنے یہ عبادت جڑی ہے کوئی زیادہ تک آئے نہیں، یہ عبادت زیادی کا ہے نہیں۔ فوراً دل خیال آیا، دل خیال آئے پہلے کہ عبادت زیادہ نہیں، ولا خیال آئے کتھاں اساں تے کتھاں آقا۔ سمجھو صحابہ دے دل چ ولا خیال آئے کتھاں اساں تے کتھاں آقا۔ جو اساں تا معصوم نسے آقا دے بارے دے اندر تے اللہ نے قرآن چاکے میرا پیغمبر کوئی پہلی لغزش آئی او بھی معاف، اگو زندگی وچ کوئی لغزش آوے او بھی معاف، سارا پیغمبر تا معصوم ہے، وہ تے سارے ہی سمجھو لغزشات کنے معصوم ہے۔ اس واسطے کتھاں نبی تے کتھاں اساں اے گال کر کے ایک صحابی بول پیا، آکھن لگا بھائی دوستو اج دے بعد میں فیصلہ کرنا پیا، میں روزانہ رات کو اللہ دی عبادت کرے سا میں سمنا نہیں۔ سمجھو صحیح، میں روزانہ پوری رات تے پوری زندگی اللہ دی عبادت کرے سا میں سمنا نہیں رات کو۔ بیا صحابی بولیا، وہ آکھے میں روزانہ جرا ہے روزے رکھسا میں افطار ہی نہیں کرنا،
میں روزانہ روزے رکھسا، میں افطار نہیں کرنی۔ تریجا آ گیا، انہیں آکھا بابا گالے کچھ ہے، میں تو منڈو شادی کو نہیں کرنی۔ بات جلے شادی نہ کرے سوں بھیا زال تا رکھیں عبادت کرن کنے وقت بال تھی ویندن پیچھے جنجال تھی ویندے ات واسطے جرا نہ شادی کرے سوں نہ زال ہو سی نہ بال ہو سی نہ جنجال ہو سی رات دی عبادت کھڑ وے ہوں سن کے دن وے ایک سیاح بھی آکھے میں ساری رات عبادت کرے ساں، بھی آکھے میں روزانہ روزے رکھ ساں ساری زندگی، بھی آکھے میں شروع شادی نہ کرے ساں۔ ہوں اترائے گالی سن کے دن وے صحابہ دیاں صحابہ کرام جرے نے گال کے فارغ تھے، میرے آقا صلی اللہ علیہ وسلم سن دے آ گئے گال ہی۔ حضرت نے فرمایا او میرے دوستو، او میرے یارو، میرے صحابیو، تساں جرا کچھ آکھے میں محمد نے سنے، لیکن ہن سنو میرے آقا نے فرمایا میں محمد سب تو زیادہ اللہ دے ڈر والا، جتنا میں محمد کو اللہ دا ڈر ہے، اللہ دا خوف ہے تو آکو کوئی نہیں۔ حضرت ٹھیک فرمائے نا؟ پھر فرمایا جتنا میں متقی ہاں، جتنا میں پرہیزگار ہاں تساں کوئی نہیں وے۔ حضرت ٹھیک فرمائے نا؟ پھر ان دے بعد حضرت نے فرمایا او میرے ساتھیو، میں محمد رات کو عبادت بھی کریں دا تے سمدہ بھی ہاں، میں محمد رات کو عبادت بھی کریں دا نفلی سمدہ بھی ہاں، میں روزے بھی رکھیں دا نفلی وچو افطار بھی کریں دا، میں محمد نے شاجاں بھی کیتن۔ ایک جملے فرما کے پھر فرمائے نے فمن راغب عن سنتی فلیس منی، جیرا میرا امتی میں محمد دے طریقے کنے، میں محمد دی سنت کنے، میں محمد دے طرز انداز زندگی گزارا کنے اراد کرے سی او میری جماعت دا نہیں۔ بلا سنو میرے آقا جرن اعلان بیٹھے فرمیں دل جو ایک کم جرن مائے بھی کریں دا، رات کو عبادت بھی کریں دا تے سمدہ بھی ہاں، ڈی کو نفلی روزے بھی رکھیں دا تے افطار بھی کریں دا، میں محمد نے شاجاں بھی کی تل ہن جیرا بندہ تو ہاڑے وچوں میرے طریقے کنے راز کرے سی فلیسا منی، یہ میری جماعت دا نہیں۔ حدیث ختم ہوگی، توجہ کرو۔ میں کو دساؤ جڑے ترائے صحابی ہن ایک کیا کرن چاہتے ہیں؟ نیکی کرن چاہتے ہیں۔ دیکھو نا ایک بندہ ساری رات عبادت کرے نیکی ہے کہ کوئی نہ، نفلی نماز پڑھ دے نیکی ہے کہ کوئی نہیں، جیرا صحابی آدھے میں روزہ رکھے سا نیکی ہے کہ کوئی نہیں، جیرا آدھے میں شادی نہ کرے سا تو واسطے جو عبادت کراں یہ سارے دا سارے نیکیاں ہیں، سارے دا سارا عبادت ہیں، لیکن نالے کچھ عبادت بھی ہیں اتے جیرے کرن چاہدن ظاہر صحابہ ہیں، انہیں دی نیاتی تا نیک ہے کنا صحابہ دی نیت کوئی فرق ہو سکتے مارکا؟ کامی سارے عبادت والے نیت بھی نیک ہے، مقصد اللہ راضی تھی پوے، لیکن میرے آقا صلی اللہ علیہ وسلم این دے ہوتے داد نہیں دیتی، این دے ہوتے نراز تھے، میرے آقا ہی دو تے کیا تھیں؟ ناراض تھیں۔ میرے آقا نے مسئلہ سمجھائے او میرے ساتھیو تو ہاڑے خیال دا نا دین نہیں، جے کو تساں نیکی آکھو نیکی بن ونجے، جے کو تساں عبادت آکھو عبادت بن ونجے، عبادت نیکی دین ثواب او ہے جرا میں محمد کرے سا۔ اتنے تک پہنچ گئے ہو؟ اور جملہ سنو، جیرے ویلے اساں دیندے ہیں نا دلائل، ہن میرے خیال ہے سبق دے آؤں تو کو مسئلہ سمجھو سی۔ سبق تو سارے پچھلے جمعے دا اے چلتا ودا ہا، میں دسیا جو اذان کیویں مقرر تھئی ہے، یاد کرو سبق کڈن تھئی ہے کیویں تھئی ہے سارا کچھ میں دسیا تو کو تے میں آکھیا ہا جو حضور صلی اللہ علیہ وسلم دے دور اذان تھی دی ہے، حضرت بلال دیندے ہن، عبداللہ ابن ام مکتوم دے دے ہن، مکے دے اندر حضرت ابو محذورہ دیندہ ہا، اور مسجد قباء دے اندر حضرت سعد کو رضی دیندے ہن، بی بی جرم صحابہ مدینے دے اندر جتھاں جتھاں مسیطہ ہن صحابہ کرام اذان دیندے ہن۔ اذان تا تھی دی ہے پر اذان کے انگو پچھو موجودہ مربجہ جرا کچھ آج کل تیرے میرے شہر علاقے پڑھاویں دے صلاۃ و سلام ایک کائنہ پڑھاویں دا ہا، کیا بیٹھا تھا جملہ
میرے آقا دی مسجد دے اندر، میرے آقا دے پورے شہر دے اندر اور میرے آقا دی زندگی دے 10 سالیں دے اندر اذان تا تھیندی ہے، لیکن اگو پچھو جرا صلاۃ و سلام ہون سندی سپیکر لا کے پڑھیندے ایک کہنا ہوندا ہا کیسا ہے جملہ سمجھ؟ دور گزر گیا، صدیق دا دور آ گیا، اے اذان دے اگو پچھو درود و سلام کہنا ہوی، حضرت عمر دا دور آیا، حضرت عثمان دا دور آیا، علی سعید دا دور آیا، سارا صحابہ دا دور چلتا رہ گیا، اے اگو پچھو کوئی نہ ہوی، حتیٰ کہ اینچاک صدی مک گئی، پہلی 100 سال مک گیا، اذانہ تھیندا رہ گیا، اسلام پتہ نہیں کہ تک پہنچ گیا، اذان تا تھیندی ہے، اے جرا درود و سلام کھڑا سن دی، اے کوئی نہ ہوندا ہاوی مرکز سندے بیٹھے ہو۔ ماشاءاللہ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ پیدا ہو گئے، دوسری صدی شروع ہو گئی اور امام صاحب صحابہ کنے سبق پڑھتے بیٹھے، ان دے بعد امام صاحب دا جتنا کتاباں انہیں دے شاگردیں دا کتاباں موجود ہیں، یہ کہانی کتاباں کہانی اتھا اذان تا موجود ہے، لیکن اگو پچھو صلاۃ و سلام بہروں پہ ملا والا موجود نہیں۔ ان کیا جملہ آخر امام صاحب دے امت ماشاءاللہ اتنا شاگردن جو گن نہیں سے سکتے، امام صاحب دے اتنا شاگردن کہ گن نہیں سے سکتے، اے جے کو تو اساں دے نا فقہ حنفی، اے ہے کہ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ کمرے چ باہے کہ فقہ نہیں لکھی، امام صاحب نے وڈے وڈے 40 علماء کٹھے کیتن، کیا جملہ ہے میں وڈے وڈے 40 علماء کٹھے کیتن، سارے دے سارے بہ کے پھر جرا ہے قرآن و سنت دے وچوں مسئلے استخراج کیتے نے، مسئلے سمجھے نے اور لکھے نے کتابیں دے اندر، کئی مسائل ان دے اندر ترائے دیوار باس تھیندی ہے، اس واسطے تیری میری فقہ حنفی ایک قرآن و حدیث دا نچوڑ ہوئی، متائیں دھوکھے وچ آویں فراڈے دے دھوکھے وچ اساں تے حدیث منے دے ہیں، حنفی فقہ منے دے، اے فراڈ ہوئی، تیرا میری جڑی یہ فقہ ہے اے قرآن و حدیث دا نچوڑ ہوئی، قرآن و حدیث دا خلاصہ ہوئی، وہ سمجھے وے کوئی نہ۔ کتابیں جو لکھے نے 4 امام دا سنی بیٹھو، میں سنائیں تو آکوں، پوری دنیا دے اوتے جتھاں جتھاں مسلمان ہیں امام دی تقلید کریں دن، ان دے وچوں جرا ہے 3 حصے دنیا تقلید کریں دی امام اعظم ابو حنیفہ دی، کتنا آکھیں 3 حصے، جرا 4تھا حصہ بچ دے ان کو والا 3 امام تقسیم کریں دن۔ امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دے شاگرد وہ تو میرے سے ہزارہ ہیں، اور انہیں دے وچوں قاضی ابو یوسف امام محمد رحمۃ اللہ علیہ بہت بڑے مشہور ہیں، اور امام محمد رحمۃ اللہ علیہ جڑے ہیں انہیں دا کتاباں موجود ہیں اور میسر ہیں، جہرا بندہ گھنن چاہے، دیکھن چاہے، پڑھن چاہے ہو سکتے ہیں، اور جیری کتاب امام محمد دی ہو سی، امام محمد آدھے میں حدیث سنیے قاضی ابو یوسف کنے، قاضی ابو یوسف آدھے میں حدیث سنیے امام اعظم ابو حنیفہ کنے، امام اعظم اپنا استاد بیان کرے سی، کتھائی امام محمد براہ راست ابو حنیفہ کنے حدیث بیان کرے سی، مسئلہ بیان کرے سی، تو امام محمد رحمت اللہ علیہ ہیں تبا تابی، انہیں سنا گیا تو آپ کو، ابو حنیفہ صاحب کیا ہیں تابی، امام محمد کیا ہیں تبا تابی، اور ایک لفظ چا سمجھ، امام محمد رحمت اللہ علیہ کڈن فوت تھی دے پین، جیرے ویلے 2 صدی مکن تے آئیے 10 سال رہندیاں تے امام محمد ہی فوت تھی گئے، امام صاحب فوت تھے انسان 150 دے اندر، اور امام محمد رحمت اللہ علیہ فوت پہ تھی دن جلے 2 صدی مکیے صرف 10 سال راندے نے امام محمد رحمت اللہ علیہ فوت تھی گئن، تو 2 صدی دے اندر سمجھ 2 صدی دے اندر امام اعظم موجود، تابی موجود، تبا تابی موجود، اپنے کتابیں دے اندر امام محمد رحمت اللہ علیہ نے باب الاذان تا لکھے، کیا جملہ بیٹھا تھا باب الاذان تا لکھے، لیکن صلاۃ و سلام کوئی نہیں، کیا جملہ ہے کھمی، امام محمد رحمت اللہ علیہ اپنے کتابیں دے اندر تبا تابی نے 2 صدی دے اندر اذان تا لکھی ہے،
جیڑی تو اساں دے کھڑے ہیں، اذان دے باقی مسئلے لکھے نے، لیکن جرا صلاۃ و سلام تیرے سارے ملک اذان کے اگوں پیچھوں پڑھا ویندے، یہ کوئی نہیں۔ جملہ ہے سمجھ؟ میں ترائے کتاباں صرف چاہیاں امام صاحب دیاں بس ہی تے انہاں ذرا حوالہ سنو چاہ، حوالہ بیا کیا ہڈے مڑے، ایک کتاب ہے ان اصل نہ ہے کتاب الاصل تے مشہور ہے المبسوط، اے امام محمد رحمۃ اللہ علیہ دی کتاب ہے، یہ اج دا مولوی نہیں، ہن کنو ہار دو سجا کٹاؤ، ہن چلدی پئی ہے 1446، کیری چلدی پئی ہے 1446، 1400 وچوں 2.5 کٹا سٹو کتنا بن سن، 14.5 بنتی پہ نا 12 بن سن۔ یہ وہ کتاب ہے جی 1200 سال پہلے لکھی گئی ہے۔ کیا بیٹھا تھا کتاب کداں لکھی گئی ہے؟ الاؤ کتاب کداں لکھی گئی ہے؟ 1200 سال پہلے۔ لکھن والا جرادی خان دا مولوی نہیں، توسے دا مولوی نہیں، ملتان لاہور دا مولوی نہیں، لکھن والا جرا ہے وہ تبا تابی ہے۔ کیا کہن لکھن والا کون ہے؟ تبا تابی۔ اگر کہیں کو کشا نظرے تو اے لکھا کھڑے وے باب الاذان، یہ لکھا کھڑے انجھا لفظ نہیں جڑا تم پڑھ نہ سکو، اردو والے بندے ہی پڑھ سکتے، باب الاذان یہ لکھا کھڑے۔ کتاب میں چاہتی بیٹھا جے کوئی شوق ہوئے جمعے دے بعد آ ونجو، باقی مسئلے لکھے کھڑے ہیں لیکن باہروں پہ ملہ دا صلاۃ و سلام نہیں لکھا کھڑا۔ وہ جہرا کم دوجھی صدی دے اندر تبا تابعین دے دور چی دین کہنا میں کو نسا آج دین بن گئے ہو، جرا اونلے عبادت کہنا آج عبادت بن گئے، جرا اونلے نیکی کہنا آج نیکی بن گئی، میں کو نسا ہاں۔ اے امام محمد رحمت اللہ علیہ دی دوجھی کتاب ہے، یہ نام ہے کتاب الآثار۔ کیا نام کی دمی؟ کتاب الآثار۔ اتھا میں لکھا کرے بے، اے لکھا کرے باب الاذان، یہ لکھا کرے ان دے اگو سارے اذان دے مسئلے لکھے کرن باقاعدہ۔ این حد تک لکھا کھڑے بندہ اذان دے ویتے کعبے دو منہ کر کھڑے، این حد تک لکھا کھڑے اذان دے ویتے انگلی کنے دے ویچ انگلی دے ویچا وغیرہ وغیرہ سارے مسئلے ہیں، لیکن صلاۃ و سلام کا ہی نہیں۔ یہ تو اردو والے پڑھ سکتے باقاعدہ، انجھا مسئلہ کا ہی نہیں۔ اے امام صاحب دی تریجی کتاب ہے، ان دا نام ہے الجامع الصغیر۔ ان دے اندر لکھا کھڑے باب الاذان۔ تو امام محمد رحمت اللہ علیہ نے باب الاذان لکھتے اگو سارے دے سارے مسئلے اذان دے گھن ہیں، لیکن صلاۃ و سلام کا ہی۔ مرکز سن کتے بھی مسئلہ میں تو کو ڈرا خان دے مولوی دا حوالہ نہیں دیتا، میں تو کو پاکستان دل کراچی دے مولوی دا حوالہ نہیں دیتا، میں حوالہ دیتے تبا تابعین دی کتاب دا۔ جے اگر تابعی دی کتاب دا آکھو بھی ٹھیک ہے، جو امام صاحب دا روایتیں جو کھڑے تو تابعی ہیں نا جی۔ ہن میں کو دسا جیرہا کم نہ میرے آقا دی صدی وچ تھیندے، صحابہ دی صدی وچ نہیں تھیندا، تابعین دی صدی وچ نہیں تھیندا، تبا تابعین دی صدی وچ نہیں تھیندا، میں کو دسا وہ دین کی میں بن گئے؟ میرے خیال تے میں اپنا حق ادا کی تھی بیٹا، ہونے تمہاری مرضی۔ اجل میں ایک جمعہ لامنا ہے ہی دے ہوتے جی ہاں۔ ہن تھوڑی یہ گال سنو چا ٹائم تے ویندا پے تو آپ کو میں ایک جملہ سمجھا گیا، تیری میری سوچ دا نام دین نہیں، تیری میری سوچ دا نام دین نہیں۔ جو تیری میری سوچ آکھے ثواب کار چھوڑو نا۔ ایک تو کو بی گال دساں چاہی کو پکاؤ چاہ تو کہیں ملے میجی کنے پوچھا ہے چاہ۔ ہن کیا جملہ آکھے میجی کنے بیا جملہ آکھے میرے خیال ہے تو آپ کو بھول بیسی جملہ سنے داؤں کو پکاؤ تے پچھائے میجی کنے جرا یاری پیندے، جرا یاری دا کھیر پیندے جی پچھڑا ہوں کنے ہے۔ آکھ سی میں سے گال سن کوئی جھیڑے دی گال کہانی دین دی گال ہے۔ تساں شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دی
यार ही पींदे हो, उहदे नाल ते रोटियां बोटियां खंदे हो। शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह दी जिंदगी के हालात कोई मख्फी नहीं। शेख साहब की जिंदगी के हालात ते कई किताबां लिखियां पे। शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह गिलान विच हन, गिलान ईरान विच, उत्थों सफ़र करके बगदाद विच आ गए। उनके बाद शेख साहब का बड़ा मदरसा हा, तुलबा हन, पढ़ेंदे हन, मुरीदीन हन, सारा कुछ हा। इन्हें को कहीं किताब बिच लिखा लो शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह दी मसीत ये सलातो सलाम पढ़ा वेंदा, जरा तुसा पढ़ दे कर वजो यार। ये करे कोई सुखी गाल भी हो सकती है कि जेरे पीर के नाते यारा पींदे हो, खीर पींदे हो, आदत होंदी गाल बैठे करेंगे हैं। तो साधो असा शेख साहब को मनेंदे हैं, पीरे को मनेंदे हैं। शेख अब्दुल कादिर जिलानी दी मस्जिद के अंदर अगर सलातो सलाम थींदा बिला शक पढ़ो तो शेख अब्दुल कादिर जिलानी वे 5वीं सदी दा, कितने दा 5वीं सदी दा, 5वीं सदी 500 साल तक बगदाद के अंदर शेख अब्दुल कादिर जिलानी की मस्जिद के अंदर सलातो सलाम नहीं पढ़ा वेंदा। ये ऊँ वाले दीन कायनात हुण दीन किवें बन गए। लेकिन तुसा मुसलमान है, कोई तो ख्याल होवे तो दीन का गाल ही पकाओ। तुसा तो मुल्ला जाने उनका काम जाने सारा चाहिए। असा दुकानदारी करनी है, असा काश्तकारी करनी है, असा पैसे कमाने, असा जरा है तिजारत करने, असा जायदादा बढ़ाने, असा औलादे को जरा है रंगड़े। जे ज़्यादा तरक्की करे सूँ सारी औलाद भी अमरीका तो सारी जायदाद ही अमरीका। तुसा तो साकू क्या दीन आ, मुल्ला जाने मुल्ले का काम जाने। ये क़यामत वाले नहीं पता लग सी। जेरे वेले मार्का सारे दलायल कने थींदे ना, आज सारी दलील का जवाब का नहीं मार्के कने पुछ देखो वड्डे छोटे मौलवी वंजो परखो, कोई का नहीं जवाब ही नहीं कने। पीछे क्या आदन वह बाबा ये तो मुंडो दरूद मुनकर है, ये जरे बदे ना वहाबी ये तो दरूद मुनकर है ना जी। असा पढ़ते तो दरूद हैं, अजान कने अगो पीछे दरूद मुनकर है ना जी। तो अल्लाह फरमाए कुरान दरूद पढ़ा करो, सुनते पे हो क्या दिन मार का छेकाड़ ये दरूद मुनकर एहन वहाबी एहन नजदी एहन मुनकरी ने दरूद ये तो वास्ते नहीं पढ़ते। यह मार के दी दलील हम तवज्जो कर थोड़ा जा जवाब दूँ। सारा मसला के कुछ है, दरूद पढ़न सवाब है। तवज्जो करो, दरूद पढ़न सवाब है, दरूद पढ़न इबादत है, दरूद पढ़न मेरे आका ते नेकी है, अल्लाह दे कुर्ब दा जरिया है। एक दफ़ा दरूद पढ़ो अल्लाह डा गुनाह माफ़ फरमेंदन, 2 दफ़ा दरूद पढ़ो अल्लाह पाक जड़न डा दर्जे बुलंद करेंदन जी। जे 2 दफ़ा दरूद पढ़ो अल्लाह पाक नामा आमाल डा नेकियां दर्ज फरमेंदन। ये सारा कुछ सही है, लेकिन दरूद ओ पढ़न सवाब है जिथा मेरे आका ने पढ़े, सहाबा ने पढ़े, ताबईन ने पढ़े, जिथा शरीयत ने आखी। ये समझो सी जगर अपनी मर्जी नाल दरूद पढ़ से दरूद पढ़न कोई सवाब का नहीं। वह लफ्ज़ सुनते बैठे हो मेरे हम मसला दसो मैं को एक दरूद इब्राहिमी तो आको वंदे हुने परसों रेखा नमाज दे अंदर दरूद इब्राहिमी तो आको वंदे हम मसला तो एक कुछ है जेरे वेले मैं ते भावें तू पढ़िया तो भावें अन पढ़िया मुर्गी ज़िबे करूँ, बकरी ज़िबे करूँ, खरगोश ज़िबे करूँ, क्या पढ़ते हैं जोरदार है सो मैं समझे सा। मुर्गी ज़िबे कराने वाले क्या पढ़ते हो? किताब में मसला लिखा करे अगर कोई बंदा मुर्गी ज़िबे करेंदे हुए पढ़ना हा बिस्मिल्लाह अल्लाह अकबर अते वो शुरू थी गए अल्लाहुम्मा सल्ले अला मुहम्मद व अला आले मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आले इब्राहीम इन्नका हमीदुम मजीद। दरूद पढ़ के ते ज़िबे कर देते से फ़ुक़हा लिख दन मुर्गी हराम। ये बरेली देवबंदी का मसला नहीं, फिका हनफी का मसला है। कुरान और सुन्नत के मुताबिक वन पूछो कई बरेलवी कने तो अगर मैं करूँ क्या मुर्गी हलाल है? मैं को दसा के गुनाह की थी पढ़ा तो दरूद ही सी। हूँ जरा मौलवी साहब आखे सी ये मुर्गी हराम है आ तू दरूद दा मुनकरी, तू वहाबी आई, तू नजदी। पीछे बता क्या आखसी मौली
بابا میں درود دا منکر کائن می لیکن اتھاں درود نہیں پڑھنا، اتھاں تکبیر پڑھنی ہے۔ اسائیں یہ گالت ہیں اذان کے اگو پیچھو جرا ہے اے درود و سلام نہیں پڑھنا، درود و سلام جتھاں پڑھنے اتھاں پڑھ۔ وہ سمجھا ہی وے کا ہے نا۔ یا مسئلہ سنو ذرا کہیں پکائے کرو مسئلہ ایک کچھ ہے جیلے بندہ 4 رکعتیں والی نماز پڑھے، کتنا رکعت آکھیں 4 رکعتیں والی فرض نماز پڑھے، سارے کو مسئلے دا پتہ ہے۔ نمازی جو ہی وہ جیلے پہلی اتحیات تے باندھے ہیں عبدہ و رسول تک ونج کے والا پیچھے 3 رکعت اٹھتے ہیں نا۔ شریعت آکھے جلے عبدہ و رسول تک پڑھ گھنو اگو نہیں پڑھنا، کیا کرنے اٹھنے 3 رکعت دو۔ ایک بندے نے توجہ کرو، ایک بندے نے یہ سوچے بھئی یار میں 3 رکعت کیوں پیا اٹھا، پہلے حضرت درود تو پڑھ گنا۔ ایک بندے نے جان بوجھ کے 3 رکعت اٹھا نہیں، جان بوجھ کے آخری میں حضرت درود تو پڑھنا چاہ، انہیں جان بوجھ کے 3 رکعت دے اندر یہ سمجھو اتھائیں درود چاہ پڑھے، اٹھنا تے ہاتھ 3 رکعت دو، درود تے نہ پڑھنا وہ پڑھے جان بوجھ کے پڑھے سی۔ مسئلہ لکھا کھڑے اے نماز واجب یاد آئی کو آخو نماز والا پڑھ نماز کا نہیں تھی۔ اے پچھو مولوی کہنے آخر پڑھیا تا درود ہی سی، نماز کیوں نہیں تھی دی آخر؟ ساکو دے آدھو تو ساتھ ہی بیچارو منکر، اے سارے مولوی جرے فقہ مسئلہ لکھے کرنے تانے بریلوی لکھی پائے، اے وہ مسئلہ جرا بریلوی لکھی پائے کہ اگر جان بوجھ کے جرائے عبدہ و رسول اگو جان بوجھ کے درود پڑھے اے نماز واجب یاد آئے، یہ کو ولا پڑھے نماز کا نہیں تھی۔ آخر تو صحیح مفتی ہوئے ماشاءاللہ۔ دوجا مسئلہ ایک کچھ ہے کہ اگر ایک بندے نے اٹھنا 3 رکعت عبدہ و رسول پڑھ کے اٹھنا ہاسی لیکن بھول گئے، کیا کہمی بھول کے دروچہ پڑھے سی تے کے تک پڑھے سی اللہم صلی علی محمد وعلا آل محمد، بس یہ تک یاد آگے سی اٹھا گئے، حالانکہ پورا درود نہیں سی پڑھیا، یہ تک پڑھے سی چاہ بھول کے پڑھے چاہ۔ تمام کتابیں لکھا کھڑے ان کو آکھو نماز پوری کر کے سجدہ صاحب کر، ان کو آکھو نماز پڑھ کے سجدہ صاحب کر، آخر دے اندر 2 سجدے کر، تاں تری نماز تھی سی۔ جگر جان بوجھ کے سجدہ صاحب نہ کرے سے نماز نہ تھی سی۔ تو سن دے بیٹھے ہو مسئلہ تے آج تک میں کئی دفعہ تا کو پکوائے می سنائے می سمجھائے می یاد نہیں کریں دے۔ اس سجدے صاحب دا کیا مطلب ہے؟ دیکھو نا سجدے صاحب دا مطلب کیا ہے؟ نماز کرنے بندہ ہی سمجھو آخر دے اندر 2 دفعہ اللہ دے سامنے زمین تے سر رکھ دے آدھے اللہ میں کہنے غلطی تھی گے میں کو معاف کر لے۔ سجدے صاحب دا یہ مطلب ہی جرا بندہ سجدہ صاحب کریں دوں دا مطلب ہی ہوں دے 2 دفعہ اللہ دے سامنے سر ٹکیں دے اللہ میں کہنے غلطی تھی گئے، اللہ میں کہنے گستاخی ہو گئی ہے، اس واسطے معاف کر میں کو نساک کے ری غلطی کی تھی پڑھا دے نبی تے درود ہی سی۔ بھائی سن دے بیٹھے کو ہے نا، یا ہکا تو والا ذہن بن بننا چاہیے ہے کہ درود اوہو درود ہے جتھا میرے آقا دی مہر ہے، قرآن مجید دی تلاوت اوہا تلاوت ہے جتھا میرے آقا دی مہر ہے، صحابہ کرام دی مہر ہے۔ جے اگر نہ میرے آقا دی مہر، نہ صحابہ دی مہر، نہ تابعین دی مہر، نہ تبع تابعین دی مہر، درود درود نہیں، تلاوت تلاوت نہیں، نماز نماز نہیں، تہجد تہجد نہیں، روزہ روزہ نہیں، اللہ میں کو تو آکوں سارے مسلمانے کو پورے اسلام دین دوتے چلن دی توفیق عطا فرماوے، اللہ سمجھ صحیح عطا فرماوے تے اللہ زد کا نہیں بچاوے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔